مجلس پاک بابا ہوندیے مہمان حسین دی ماں ہوندیے او آندے ذکر سنانے کیتے او آندے ذکر سنانے کیتے تیرا دی خود سیدہ ہوندیے جت مجلس پاک بابا ہوندیے مہمان حسین دی ماں ہوندیے او پترانے پر سے جھلان کتے ود سکری تھی پیغمبر دی پترانے پر سے جھلان کتے ود سکری تھی پیغمبر دی کلی نہیں ہوتی مظلوم دی ماں کلی نہیں ہوتی مظلوم دی ماں لیت بر دی ماں ہوندیے جت مجلس پاک بابا ہوندیے مہمان حسین دی ماں بالخصوص کتنا ذکر پاک اے جملے میں پڑھدا قبلہ آغا کوثری دا ایک جملہ ضرور پڑھدا سارے نالے واقعہ پیش آیا ہوندا یقینا نسا ندامت اور شرم واقعے کو چھپا ونوا آغا دورانی لکا ونوائی جملے کو اسا کو پوشیدہ کر ونوا کتنے عارف لوگ ہیں انہاں لوگاں واسطے اپنی زندگی دا کوئی واقعہ جو گزری آئی ہے تو انہاں ضبط تحریر لا کے لوگاں کو دسے آئی بھئی معرفت اثر آغا کوثری ایران دے بہت بڑے مذہب خاند انہاں کہ میں بروز عاشور مصائب پڑھ کے کہیں مجلس جو باہر نکلیا تھے چھوٹے بچے بیڑ گئے قبلہ سا کوئی ذکر سنا کہ میں بالاں دے درمیان بہ کے شہزاد علی السلام کی دو روایت تو سنا نہیں تاکہ بچے فوراً کتھوں گھروں چاہ کے گھنے نیاز آگا نوش جون یہ کہوائی رانی جڑا ہے کہ نیاز دے تبرکن چاہیں آغا کتاب وچ لکھ دن میں او بے خیالی دے وچ نال پرواری آئی اس دے کیا یہ سٹ چھوڑی آدھن جڑا رات کو سارا دن مجالس پڑھ کے گھر گیا درالا میں رویت فرمیندن میں خواب وچ ڈٹھا میرے کنا تے وین آئے آغا کوثری تو کیا سمجھتا ہے او نیاز کوئی بالا دی بڑی وین بلند ہوئے وین بطول اپنے ہتھا نال بڑے دی رہیا نیاز محمودی گئی میں سنی آئے اجیری بچڑے دا لنگر نالا بنوے دیئے میں سنی آئے اجیری بچڑے دا لنگر نالا بنوے دیئے تو پاک حسین دی نیاز دے وچ تو پاک حسین دی نیاز دے وچ ہر مرض دے کھان شفا ہوندیے جت مجلس پاک بابا ہوندیے مہمان حسین دی ماں